السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں امید کرتا ہوں سارے ٹھیک ہو، سو خیر خیریت نال سو جی کہ دوستو اسا کو ڈو پہلے ویڈیو اپلوڈ کی سے کہ ساری جامع مسجد نواں شہر دے اندر چنائی پینٹ وغیرہ تھی نہ پہ قرآن شریف دا مہینے باقی چلتا پہ تو سب دوستوں کو بھی پتہ ہو سی کہ باقی اصل ہے تو اپنے دوست نال ولاگ شیئر کروں، ویڈیو بھی شیئر کروں تے کہ دکھا دیوں ماحول کے دے پیو سے دوستو پہلے نا وائٹ پینٹ کیتے نے والا ہوں بعد اے والا کیتے نے تاکو پہلی ویڈیو نظر دا پیا سی کہ اے چیزاں پینٹ پہلے کہنا چھاں پیان، ٹھیک ہے نا؟ تو دوستو اتنا تھا ماشاءاللہ پینٹ وغیرہ تھے، ماشاءاللہ بہترین خوبصورت مسجد تھی گئے ماشاءاللہ۔ اللہ پاک دا بھی گھر ماشاءاللہ بہترین تے پیارا ہوندے اللہ پاک اے بھی دوجا دے دے پیو سو کہ اے جڑے پٹیاں دے دے پیو نا اتھا کر کل پرسوں پینٹ کرنا تھیا تے وائٹ کیتا نے ان دے بعد والا اے کل کیتا نے اے دے دے پیو سو تو دساں اے چیک کرو اتو کر لا تے نا یکی اتلی پٹی یکی پینٹ کیتی نے لوگ بھی تاکو اے بڑا تے لکھا سے کہ تسا دے دے پیو سو باقی بہترین ماحول ماشاءاللہ تے اے تھی گی ٹوٹیاں دی جگہ اتھا بھی پینٹ وغیرہ تھے ہون تا بہترین ماحول تھی گئے مسجد بھی ماشاءاللہ خوبصورت تھی گئے ماشاءاللہ ویوار بہت ہی خوبصورت تے پیاری مسجد بڑھ گئی ہے وہ بھی اللہ پاک دا پیارا گھر ہونے لیکن اتھا کر بہت ہی پیارا تھی گیا ماشاءاللہ ماشاءاللہ تے اے کاریگر مستری صاحب اے ہن اپنا ہنے پوری مسجد پر ماشاءاللہ خوبصورت بڑا دسی پینٹ کیتے سی ماشاءاللہ بہترین مسجد ویو ہے نا جڑا پورا بہترین بڑا دسی لوگ کی چینج کر دیا سی باقی یہ ہندے رہے سامان ہے یہ آج شام دا رکشہ آندہ پہ یہ یکا سامان چاہتے والا ہوا اپنے ویلاگ لگنا جو اینڈ اگر ساری ویڈیو اچھی لگی ہوئے تو سارا ویلاگ اچھا لگیا ہوئے ایک سبسکرائب تے لائک ضرور کریں۔